دو قومی نظریہ چاہیے تے 14 اگست تو پہلے سرکاری سطح تے ترانے چل جان، پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، چاہیے تے کہ 14 اگست جدوں شروع ہوئے 1 اگست تے پاکستان کنجے بنیا، کتنی خون دیاں ندیاں بہیاں، کتنے سر کٹے، کتنی عصمتاں لٹیاں، کتنے گھر اجڑے، کتنے جناب دریا رنگین ہو گئے، کتنے خوہ بھرے گئے۔ یہ ساریاں داستان ہے نوجوان بچے نو بجائے اس کے موٹر سائیکل دیاں جناب وہ کٹ کے کپیاں تے جناب ٹڑاں منڈے ایتھوں موٹر سائیکل دوڑان تے جناب مال تو دوڑان تے جناب پل تو دوڑان تے کڑیاں جناب شرلیاں پٹاکے لے کے کھڑیاں ہون او منڈیاں تے سٹن تے منڈے کڑیاں تے سٹن۔ کی ہویا جی؟ جنے آزاد ہو گئے۔ میں کہا غیرت کو آزاد ہو گئے، شرم کو آزاد ہو گئے، ایمان کو آزاد ہو گئے، آزاد تے سی ہوئے کفر کو اور پابند ہوئے اسلام دے۔ ہاں جیڑی حرکت تسی کر رہے ہو اے تے اسلام انہاں دی اجازت نہیں دیندا۔